یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ایک قدر حبیب دا آئیو ہی جان جڑے آپ حبیبہ والے کوئی محفل رات وچے کوئی امدے جڑے ہون نسے والے ہسے ہسے او زندگی گزارے چلے کار ہزارہ مالی باغ ویکھن نہیں دیندا وہ جد آیا یار بہارا مالی باغ ویکھن نہیں دیندا وہ جد آیا آخر جس بندے نے او میاں جس بندے نے دکھ نہیں پایا او کیوں آیا کیویں آیا پچھیا ویسے بلال دے کول کوئی انہاں کیویں یا